صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم۔ تمام بچے دوست بزرگ بیک زبانوں کے بولو الصلاۃ والسلام علیک سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک سیدی یا حبیب اللہ۔ جو حضرات خطاب سننا چاہتے ہیں ایک مرتبہ ہاتھ اٹھا کے محبت کے ساتھ الصلاۃ والسلام علیک سیدی یا رحمت للعالمین وعلی آلک واصحابک سیدی یا خاتم النبیین۔ ذی قدر و احتشام علماء کرام، ثنا خانان شیر لسان، محبان آل بیت اطہار، عشاق صحابہ کرام علیہم الرضوان، عمائدینہ علاقہ، محترم دوستوں اور بزرگوں، 10 محرم الحرام گلن خیل مسجد جلسہ گاہ دے اندر بندے ناچیز و خاکسار راول پنڈی تو انتہائی مخلص و مہربان برادر محتشم امتیاز گل خان صاحب دی محبت بری دعوت تے حاضر ہے۔ دعائے کرو اللہ میرا تو آڈا آیا مل بینا اپنی بارگاہ وچ قبول فرما کے اسا ساریاں واسطے بخشش دا ذریعہ بنائے۔ اللہ تعالیٰ تو انہوں عزت عطا فرمائے۔ میں اتھے پہنچیا دکھ بری خبر ملی کہ 2-3 سال تو حاجی محمد اقبال صاحب نال ملاقات ہوندی سی اور انتہائی سیدھی سادی اور سچی شخصیت سی۔ انہاں دے وصالے پر ملال دی خبر سن کے دل نو صدمہ ہویا ہے۔ اللہ تعالیٰ ذکر حسین دی برکت نال حاجی صاحب دے قبر تے اپنیاں کروڑاں رحمتاں دا نزول فرمائے۔ جنہاں نال تعلق چنگا ہوئے نا انہاں نو یاد رکھنا چاہیندہ ہے۔ اللہ تعالیٰ تو انہوں عزت عطا فرمائے۔ انتہائی پیار اور محبت نال بہن ہے۔ جتنے دوست اب آپ دور و نزدیک تو چل کے آئے ہو، حافظ آیات رب رحمان حافظ خالد صاحب کندی شہر تو دوستان نال تشریف لے آئے نے، اور خواجہ باز شریف تو وٹوان والا تو میرے بھائی محمد کامران صاحب۔ میں کل سارا دن چکوال صاحب، رات نو عشاء تو بعد کللکار تو چلیا، تسی سارے ستے سو، میں سفر کر رہا ساں، 3:30 بجے میں انہاں دے گھر پہنچیا، تو آڈی محبت وچ آیا۔ ہون تساں اکھاں وچ اکھاں پا کے بہنا ہے، محبت تے پیار نال بہنا ہے، ذکر خدا، ذکر مصطفیٰ، ذکر حسین انج کرنا ہے، عرش تے خدا راضی ہو جائے تے فرش تے مصطفیٰ راضی ہو جائے۔ بڑی مہربانی اللہ تعالیٰ تو انہوں عزت عطا فرمائے۔ میں اس تو بعد ماڑی انڈس جانا ہے، او پچھن کتھے سے تے اتنی محبت تساں ضرور دینی ہے، انہوں فخر نال جا کے دساں کہ گلن خیل دیاں جیندیاں جاگ دیاں حسین دیاں نوکراں وچ تقریر کر کے آیا ہوں۔ اس سبحان اللہ تے میں نو تقریر بھول جاندی ہے۔ ایک واری ذرا بیماراں دی شفا یابی واسطے بولو، ایک واری بے روزگاراں دے روزگار واسطے بولو، ایک واری بے گھراں دے گھر واسطے بولو، ایک واری فلسطین دے مسلمانہ دی بحالی واسطے بولو، ایک واری مسجد اقصی دی حفاظت واسطے بولو۔
اللہ تعالیٰ تو انہوں رنگ لاوے تے دیوے عزتاں محبت اور پیار نال بہنا ہے اللہ کرے جڑا اتھے بولے اللہ انہوں مرنے ٹائم نبی پاک دا کلمہ بولنا نصیب فرمائے اٹھن والے ہتھنوں مالک کسے دنیا دار کمینے دا سوالی نہ کرے میری جھولچ اس تو وڈی گلن خیل والے ہو کوئی نہیں جے دعا آج جاؤ اکھ لگے حسین دا نانا اپنا دیدار کرا جائے بڑی مہربانی بس اے محبت اور پیار قائم رکھنا چاہیے میاں والی دے لوگ میرے نال بڑا پیار کر دینا سچی دساں میں بھی میاں والی دے لوگاں نال بڑا پیار کرداں سدھے سادے لوگ نے بس تساں محبت نال پیار نال بہنا ہے قرآن پاک دے جڑے جملے خطبے دے اندر پڑھے نے میرا موضوع اور عنوان امتیاز بائی نے کربلا تو واپسی میں نو کیا پڑھنا ہے لیکن تو آڑی محبت ہوئی تے انشاءاللہ سفر بہترین رہے گا میں تھوڑے وقت وچ چوکھا پینڈا کرنا ہے قرآن پاک دے جڑے جملے خطبے دے اندر پڑھے نے ایک باری پھر اپنے ویران دیاں دستاراں وچ سجان لگا لیکن پہلے گل آکھاں گا وہ کوئی اور ہے جو تول کے بولتا ہے محبت والا قرآن پہ دل کھول کے بولتا ہے میرے گرامی قدر آپ فرمایا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ اگر تسی محبت تے پیار نال بولے نا تے انشاءاللہ اج رب دی رحمت بارش دی صورت وچ ضرور ہونی ہے لیکن تساں پیار نال بہنا ہے فرمایا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فرمایا اے اطمینان والی جان واپس مڑنا اپنے رب دی طرف کہ او اس حال وچ مڑ کے رب تیرے نال راضی ہوئے تو رب نال راضی ہوئے میرے امتیاز بھائی دی دعوت آن والے ہو لوگ کہندے نے اطمینان کی ہوندہ ہے بعض کہندے نے مصیبت تو بعد جدو بندے نو کچھ دنہ بعد صبر آ جاندہ ہے انہوں اطمینان کیا جاندہ ہے لیکن قاضی ثناء اللہ پانی پتی آپ فرمان دے نے نہیں اطمینان اے ہوندہ ہے کہ بندے دیاں اکھاں دے سامنے او دی ساری عمر دی کمائی لٹ جائے پھر بھی رب دا شکر کریں انہوں اطمینان کیا جاندہ ہے آؤ نہ میرے گلن خیل دے بھائیو اللہ توانو رنگ لاوے آؤ نہ میں ادھی واضح دلیل توانو حسین دی شکل وچ بکھاوا کہ اطمینان کیویں کیتا جاندہ ہے کنوں کیا جاندہ ہے اوے علی اصغر شہید پیا ہوندہ ہے پھر بھی اطمینان ہے علی اکبر ذبح ہو گیا پھر بھی سر سجدے دے اندر ہے حضرت قاسم چلے گئے پھر بھی سر سجدے دے اندر اوے اونو محمد ذبح ہو گئے پھر بھی سر سجدے دے اندر یہاں تک کہ امام حسین دا سر کٹ گیا گردن چوں خون دا فوارہ پیا بلند ہوندہ ہے پھر بھی سر سجدے دے اندر تے شاعر نے نقشہ کھینچیا شاعر کہندہ ہے لہو میں ڈوب کے سجدے میں جا رہے ہیں حسین دائیں بائیں اگے پچھے سارے بولو لہو میں ڈوب کے سجدے میں جا رہے ہیں حسین دائیں بائیں نہیں ویکنا ہاتھ اٹھا کے آج امام حسین خوش ہو جان واہ میرے غلام میں نو یاد کر کے پہ کہندے نے لہو میں ڈوب کے سجدے میں جا رہے ہیں حسین نماز تیرا مقدر جگا رہے ہیں حسین اور یزید تخت پہ بیٹھا ہے پھر بھی کانپتا ہے سن لیا ہے کہ نیزے پہ آ رہے ہیں حسین سن لیا
آواز ملا کے ہاتھ اٹھا کے سن لیا ہے کہ نیزے پہ آ رہے ہیں حسین، نماز تیرا مقدر جگا رہے ہیں حسین، اور کرے گا زمانہ بھی اس زمین کو سلام، کرے گا زمانہ بھی اس زمین کو سلام، جس زمین پہ مصلی بچھا رہے ہیں حسین، جس زمین پہ مصلی بچھا رہے ہیں حسین، نماز تیرا مقدر جگا رہے ہیں حسین۔ یارہ محرم دا دن آیا، خاندان نبوت نے فجر دی نماز دا سلام پھیریا، تے جو ہی پچھا مڑ کے ویکھیں ظالم ہتھکڑیاں لے کے کھڑے نے، بیڑیاں لے کے کھڑے نے، تے خاندان نبوت نو قیدی بنا لیا۔ وہ امام زین العابدین دیاں ہتھاں وچ ہتھکڑیاں نے، پیراں وچ بیڑیاں نے، تے ہاتھ دے اندر پھپھی زینب دی سواری دی مہار، وہ ادھر امام حسین دا لاشا کربلا دے میدان دے اندر، تے ادھر سیدہ زینب نو بھی قیدی بنا کے واپس لے کے پجاندے نے۔ وہ رسم جہان دی دفن تو پہلا، اے رسم جہان دی دفن تو پہلا، نہیں اٹھ دی لاش تو بہنے، نہیں سنیا پوچھے قاتل کو میں ویر دے کرنے وینے، حیران ہمیں کہ میں چپ کر گئی، اے پردے والی سینے، اے گل کر ٹر شام گئی، او میری قسمت ویر حسین۔ قافلہ چلدا پیا جاندا ہے، حضرت امام زین العابدین دیاں ہتھاں وچ ہتھکڑیاں نے، پیراں دے اندر بیڑیاں نے، تے امام حسین دا سر مبارک نیزے دی نوک تے لگا ہوئے آئے، اکھاں کھلیاں نے۔ وہ شہادت تو بعد بھی انج پہ لگدا ہے جویں حسین اپنے خاندان دا پیرا پہ دیندے نے۔ وہ چلدیاں چلدیاں وہ تڑپ جاؤ گے، چلدیاں چلدیاں حضرت امام زین العابدین دی سواری امام حسین دے سر دے سامنے آئی، تے ویکھیاں تے بابا حسین دیاں اکھاں کھلیاں نے، ادھر زین العابدین دیاں ہتھاں وچ ہتھکڑیاں نے۔ جو ہی بابے دے سر دے سامنے آئے تے ہاتھ بن کے کہندے نے کناں ہتھاں نال سلام کراں، میری ہتھی زنجیر ناراض ناڑا قبلہ کعبہ، تڑا بچڑا آپ اسیر۔ وہ آواز آئی سر پاک وچوں، بیٹا اللہ دی تقدیر، خیال رکھیں او تے پردے دا، او تیڈے نال مڈی ہمشیر۔ قافلہ چلدا پیا جاندا ہے، چلدیاں چلدیاں موصل دا بازار آیا،
تے موصل دے بازار تو پہلا ایک بڑی جئی اماں ہاتھ دے اندر دودھ دا پیالہ لے کے تے روٹی دے چند ٹکڑے لے کے کھڑی ہیں تے جو ہی انہاں دا قافلہ کولوں گزرن لگا تے بڑی کہندی ہے میرے قیدی بچیوں رک جاؤ شمر اگے آیا آ کے کہندا ہے اماں کیوں پہ رکنی ہے کہ کہنا چاہنی ہے تے بڑی کہندی ہے بچیاں مینوں پتہ چلے آئے قیدیاں دا قافلہ پیا جاندا ہے تے میں سنے آئے اوے قیدیاں دی خدمت کیتی جائے اللہ بڑا ثواب دیندا جے رب بڑا راضی ہوندا جے میں قیدیاں دی خدمت کرنا چاہنی ہاں تے شمر کہندا ہے اماں جلدی کر ساڈا ٹائم نہ بن ساڈا راہ نہ ڈک جلدی کر اوے اماں چل دیاں حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ دی سواری کو لائی تے آکے کہندی قیدی بچیا میں غریبا میرے کول زیادہ کچھ نہیں سی میری بکری نے تھوڑا جیاں دودھ دیتے تے لے کے آ گئیاں میرے کول روٹی دے چند ٹکڑے سن لے کے آ گئیاں قبول کر اوے زین العابدین دیاں پلکاں تے آنسو تیر رو کے کہندے نے اماں ویکھنا میرے ہتھاں وچ ہتھکڑیاں نے میرے پیراں وچ بیڑیاں نے اور پچھے میری پھپھی سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ دی سواری پیاندی ہے انہوں جا کے پکڑا اوے بڑی چل دیاں سیدہ زینب دی سواری کو لائے تے کہندیاں اے دودھ قبول کر لو اے روٹیاں دے چند ٹکڑے قبول کر لو سیدہ زینب نے قبول فرمائے تے اے میرے گلن خیل دے بھائیو جس طرح عورتاں دی عادت ہوندی ہے دو عورتاں اکٹھیاں ہو جان ایک دوجے دا نا پوچھ دیاں گراں پوچھ دیاں ایک دوجے دا علاقہ پوچھ دیاں تے بڑی اماں کہن لگی نی میری قیدن دھی تو کتھو دی رہن والی ہے تے تینوں کیوں قیدی بنایا گیا ہے اوے سیدہ زینب کہندیاں نے اماں میں مدینے دی رہن والیاں تے بڑی رو کے کہندی ہے میں صدقے جاواں نبی دے مدینے تو میں قربان جاواں نبی دے مدینے تو سیدہ زینب کہندیاں نے اماں تسا مدینہ تک ہے تسی مدینے گئے ہو تے بڑی کہندی ہے نی میری قیدن دھیے میں تے کئی سال اپنے نبی دے مدینے رہ کے آئیاں میں تے کئی سال اپنے نبی دے مدینے رہ کے آئیاں تے زینب کہنیاں نا اماں کدے کول رہ کے آئے ہو زینب کہنیاں نے اماں ہی کہنیاں زینب سیدہ میں اپنے نبی دی بیٹی سیدہ فاطمہ دے گھر رہ کے آئیاں اوہ کون فاطمہ جڑی میرے نبی دے سامنے آندیاں نے سرکار اپنی دھی دا منہ متھا بھی چمدے نے سر بھی سنگدے نے ایک دن حضرت عائشہ کہنیاں یا رسول اللہ میں والدین نو بچیاں دا منہ متھا چمدیاں ویکھی ہیں سر کوئی نہیں سنگدا تسی سر کیوں سنگدے ہو اوہ میرے آقا دا جواب تسی بولو تمہیں بڑا وڈا نہ بولو تمہیں بڑا وڈا حضور نے فرمایا عائشہ لوگاں دے سر سنگیے تیلاں دیاں بدبوہاں آندیاں نے میں تھی فاطمہ دا سر سنگدا وا مینوں جنت دیاں خوشبوہاں آندیاں نے توجہ ہے کہ کوئی نہیں ایک باری ذرا محبت نہ ہاتھ اٹھا کے بولو سبحان اللہ سیدہ زینب کہنیاں اماں کدے کول رہ کے آئے ہو
تے بڑی کہندی ہے میں اپنے نبی دی دی فاطمہ کے گھر رہ کے آئی ہاں اوے بڑی دے لباں تے جو ہی سیدہ فاطمہ دا نام سنیا نا جو ہی اپنی ماں دا نام سنیا نا تے سیدہ زینب دی ہچکی بن گئی کہندیاں کوئی فاطمہ دی گل بھی تے سنانا تے بڑی کہندیاں نہیں میری قیدن تھی میں جس وقت فاطمہ دے گھر کم کر دی سا فاطمہ گھر دا پوچا آپو مار دیاں سن برتن آپو دھوندیاں سن گھر دا کھانا آپو پکانیاں سن تے زینب کہندی نا اماں تسی کے کر دے سو تے بڑی کہندی نہیں میری قیدن دی ہے میں فاطمہ دے اس وقت تن بچے سن ایک دا ناسی حسن ایک دا ناسی حسین تے ایک فاطمہ دی چھوٹی جی بچی سی جدا ناسی زینب تے میں زینب دا جھولا جھولان دی سا حاجی صاحب اللہ توڑے آنسوانوں قبول کرے کدے تو آنو بچیاں دا رب دکھ نہ دے میں وہ زینب نے جوئی مائی دیاں لباتے اپنا نا سنیا نا تے زینب دی چیخ نکلے تے بڑی کہندی ہے نی میری قیدن تھی تو زینب دا نا سن کے کیوں پی رونی ہے تو زینب نو جان دی ہے تے زینب بڑی دا ہاتھ پکڑ کے کہنیاں نے اماں ذرا ویکھو نا میں اوئی زینب جنوں بچپن وچ لوریاں دین دے رہے ہو تے بڑی مائی رو کے کہنی ہے میری قیدن تھی ہے میں رب کو لو دعاواں منگ دی رہیاں مولا مرن تو پہلے میں نے فاطمہ دے بچیاں نال ملائی دیئے ملی ہیں تے کیڑے حال وچ ملی ہیں ویر حسن کتھے آ حسین کتھے آ تے زینب کہنی نا اماں حسن جنت البقی دی اندر آرام پیا کردہ ہے تے ذرا نظرہ اٹھا کے ویک میرے حسین دا سر نیزے دی نوک تے چڑھ کے اللہ دا قرآن پیا پڑھدا ہے ہون کوئی ہاتھ تلے نہیں رہنا چاہیندہ سارے بولو کربل دا سلطان حسین کربل دا سلطان حسین ساٹھ بخشش دا سامان حسین وہ دائیں بائیں ویکھو جدا ہاتھ نہ اٹھے او دے کولو پچھو کہ جنیاں اگر حسین پاک دے نا تے تیرا ہاتھ نہیں اٹھ دا تے کدے نا تے اٹھے گا وہ حسین تے ہووے جنہیں سب کچھ قربان کر کے دین دا جھنڈا بلند کیتا تسی ہاتھ اٹھا کے بولو کربل دا سلطان حسین کربل دا سلطان حسین بخشش دا سامان اور کاری سارے ویکھ دے رہ گئے کاری سارے ویکھ دے رہ گئے اب میں نے دیکھنا ہے اگلے جملے کا استقبال گلن خیل والے کیسے کرتے ہیں کاری سارے ویکھ دے رہ گئے اور کاری سارے ویکھ دے رہ گئے واہ واہ پڑھے قرآن حسین بڑی مہربانی اٹھن والے ہتھنوں مالک کسے دنیا دار کمینے دا سوالی نہ کرے واہ واہ پڑھے قرآن حسین واہ واہ پڑھے جڈانڈی ڈامی دا ڈھلن لگا سرنیز حسین دا چڑھیا لکھ حافظ تھی حیران گئے کہ میں کاری قرآن کو پڑھیا الحمد کنو والناس تائی او شاہ زیر زبر نہ اڑیا
کوثر شاہ میرا پیر قرآن پڑھ دیا وچ جنت ونج چاوڑیا واہ واہ پڑھیا قرآن حسین ہاتھ اٹھا کے واہ واہ پڑھیا قرآن حسین بولو ساڈا دین ایمان حسین قافلہ چلدا پیا جاندا ہے ہن تساں میرے ول توجہ رکھنی ہے کندی ساؤنڈ والیاں نو میرا اللہ دن دگنی رات چگنی ترقیاں نصیب فرمائے اوے قافلہ چلدا پیا آندا ہے چلدیاں چلدیاں حلب دے مقام تے پہنچیا تے اچانک امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا سر مبارک رک گیا نیزہ اگے نہ چلیا تے شمر زین العابدین نو آواز دے کے کہندا ہے زین العابدین ذرا اگے آنا ویکھنا تیرے بابے حسین دا سر اگے کیوں نہیں پیا چلدا حضرت امام زین العابدین اگے آئے تے بھت بن کے کہندے نے بابا اگے کیوں نہیں چل دے اوے آؤ میں تاریخ دیاں کتاباں دے اندر وکھانا وا امام دے سر مبارک چوں آواز آئی میں اگے کیویں چلا میں مجبور ہاں تے زین العابدین کہندے نے بابا علی اصغر شہید ہویا تسی مجبور نہ ہوئے علی اکبر ذبح ہویا تسی مجبور نہ ہوئے قاسم دے ٹکڑے ہو گئے تسی مجبور نہ ہوئے امیر مسلم کٹ گئے انہاں دے بچے ذبح ہو گئے تسی مجبور نہ ہوئے اونا محمد دیاں ننیاں لاشاں تڑویاں تسی مجبور نہ ہوئے بابا ہن کیڑی مجبوری جے تاریخ دیاں کتاباں اس گل دیاں گواہ نے کہ امام حسین دے سر مبارک چ آواز آئی او میرے بچیاں میں اگے کیویں چلا میری 6 سال دی سکینہ قافلے تو وچھڑ گئی ہے میری 6 سال دی سکینہ قافلے تو پچھے رہ گئی ہے میں اگے کیویں جاواں زین العابدین دوڑے 2 میل سفر کرن تو بعد ویکھیا تے سیدہ سکینہ پتھر تے سر رکھ کے تے ستیاں نے آپ نے آواز دیتی نہیں میری بھیڑ سکینہ سکینہ نہ بولی آپ نے پھر آواز دیتی نہیں میری بھیڑ سکینہ سکینہ نہ بولی آپ دے دل وچ خیال آیا میں بڑا بھائی ہوں تے بڑا بھائی پیو دی جگہ تی ہوندے انہوں کدے دھی کر کے بلاوا اوے بچیاں نو کوئی تنگ کرے نا بچیاں کہنیاں میرے ابو شام کو آئیں گے میں ابو کو شکایت کروں گی اس نے مجھے تنگ کیا تھا اوے آپ نے فرمایا نہیں میری دھی سکینہ سکینہ تے سکینہ نے سمجھا میرا بابا حسین آگے آئے اکھاں بندنے تے لب زین العابدین دیاں کنہ نہ لائے تے رو کے کہندیاں نے دھی رل گئیاں وچ جنگلاں دے اسمت دا پاک نگینہ مینو چھوٹی قیدن کہندے نے میرا بھول گئے نام سکینہ تے نہیں نندر آندی مینو پتھراں تے نہیں ملدا تیرا سینہ میڈے نالے اللہ میڈا کاری بابا تینا ویکھے شمر کمینہ تے میاں صاحب فرماندے نے دھیاں لئی پردیس و بابر اے دھیاں لئی پردیس و بابر تے پتراں
دکھ سیون مو کچھ نہ کیول دھیاں دیاں تقدیراں ایک قافلہ پیا چل دیاں ابن زیاد دے دربار دے اندر پہنچیاں تے امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا سر مبارک ظالمہ نے ایک تھال دے اندر رکھ کے تے ابن زیاد دے دربار دے اندر پیش کیتا وہ ابن زیاد دے ہاتھ دے اندر چھڑیے وہ اکھاں بند کر لو لرز جاؤ گے ظالم دے ہاتھ دے اندر چھڑیے تے امام حسین دیاں لباں تے مار کے کہندا ہے اگر انہاں لباں نال ایک واری کہہ دیندا یزید حق اے تیرا حال نہ ہوندا او چھڑی پہ ہمارے حسین پاک دیاں لباں تے اسی ابن زیاد دے دربار دے اندر میرے آقا دا ایک صحابی ہے جدی عمر بڑھی ہے تے زید بن ارکم انہاں دا نام ہے زید بن ارکم بندیاں چو باہر نکلے تے اکھاں چو آنسو آئے رو کے کہندے نے اوے ظالماں اے نبی دا نواسائے اے ظلم نہ کر کچھ تے حیا کر حسین دیاں لباں تے چھڑی نہ مار تے ابن زیاد کہن لگا اوے زید اگر تو نبی دا صحابی نہ ہوندا میں تیری گردن اتروا دیندا تے زید بن ارکم دی چیخ نکلی رو کے کہندے اوے کمینے آ تینوں میرے صحابی ہون دا تے حیا ہے اس نواسے دا حیا تینوں کوئی نہیں جڑا نبی دیاں کنیاں تے بہندا رہیا ہے اس حسین دا تینوں حیا کوئی نہیں جڑا کہے نانا جان مینوں عید تے کپڑیاں دی ضرورت ہے نانا جنت چ جوڑے منگوا کے دے وے جڑا کہے سارے سواریاں تے عیدگاہ ول پہ جاندے نے میرے کول سواری کوئی نہیں تے سرکار فرمان او میری دھی دیا بچیاں میرے کنیاں تے بہ جا میری زلفاں نوں مہارا بنا لے تو جدھر مڑے گا محمد ادھر مڑتا جائے گا فرمایا تینوں میرا حیا ہے نبی دے نواسے دا حیا کوئی نہیں وہ اگلے جملے حضرت زید بن ارکم دے پتہ نہیں تسی سبحان اللہ نال تولو گے یا گلن خیل دیاں ریتاں وچ رولو گے میری آنکھاں بند نے امتیاز بھائی اللہ توانو برکتہ عطا فرمائے حضرت زید بن ارکم نے فرمایا وہ جنہ لباتے چھڑیاں پیاں مرنا ہے میں اپنی اکھاں نال ویکھیاں اے انہاں لباں تے کئی وار مدینے دے تاجدار بوسا دیندے ہوندے سن ایک قافلہ پیا چلدا اے چلدیاں کوفے دے اندر پہنچیاں رات پہ گئی تے خولی کہن لگا شمر نو رات تے پہ گئی ہے تسیں تھے قیام کرنے تے او سامنے میرا گھر رہے کئی دن ہوئے نے میں گھر کوئی نہیں گیا میں نو اجازت دیو میں بیوی بچیاں دی خبر لے کے آواں تے شمر کہن لگا آج سر حسین دا کولے تے آج ادھی ڈیوٹی بھی تیری ہے تو سبالنا ہے انہوں بھی نال لے جا وہ خولی امام حسین دا سر مبارک لے کے اپنے گھر دے اندر آیا سجے ویکھیا کھبے ویکھیا کوئی جگہ نظر نہ آئی سر کتھے چھپا ہوا وہ ظالم نے امام حسین دا سر تندور دی اندر رکھیا اتے ڈھکن پایا تے اندر بیوی کول چلا گیا تے انہوں اٹھایا کہندہ کھانا بنا کے دیں میں نے بڑی ڈاڑی بھوک لگی دیں اور بیوی نے کھانا پکایا سامنے رکھیا اللہ توانو عزتاں دے وے بڑا راضیاں بڑی توجہ نال پہ سن دیں
بیوی کھانا پکا کے سامنے رکھیاں ظالم کھانا پیا کھاویں تے بیوی نے ایک کندے تو دوجے کندے سردیاں والا تو لے کے پیرا دیاں ناخنا تک ویکھیاں تے کہندیاں خولی کدروں پیا آندہ ہے تے کدر پیا جاندہ ہے خولی کہن لگا کہ پوچھنی ہے میں وقت دیاں باغیاں نال جنگ کر کے پیاؤنا وا وقت دیاں باغیاں نال میں لڑائی کر کے پیاؤنا وا میرے بھائیو جو گل ہوئی ہو گئی سونگ ہے بیوی تہجد گزار سی آل بیت دی غلام سی رات دا ایک پیر اگے ایک پیر پچھے تے بیوی تہجد دی نماز واسطے اٹھی تے جوئی کمرے چو باہر آئی تے انہیں ویڑے وچ پیر رکھیاں تندور والے ویکھیاں اوے ہن تسی بولو تمی مہربانی نہ بولو تمی مہربانی خولی دی بیوی جوئی کمرے چو باہر نکلی ویڑے وچ قدم رکھیاں تے خولی دی بیوی نے جوئی تندور وال ویکھیاں تے وچوں نور دیاں کرنا پیاں نکل دیاں نے تے خولی دی بیوی چل دیاں تندور دے کنارے تے آئی کنارے تے آکے تے جوئی جھکے تے تندور دے اندر ویکھیاں او امام حسین دا سر اکھاں کھلیاں نے تے لباں تے مسکراہٹ او دائیں بائیں پھلاں دیاں قطاراں نے وچوں خوشبواں پیاں دیاں نے تے خولی دی بیوی دی چیخ نکل گئی تے خولی بار آیا کہندہ ہے آپاں بھی بے آرامی ہیں مینوں بھی آرام نہیں کرن دین دی نہ آپ سون دی ہیں نہ مینوں سین دین دی ہیں کہ فکر نہیں ہے تے بیوی دیوں ظالمہ تو پیا کہندہ سے وقت تا باغی ہے اے وقت تا باغی نہیں اے مسجد نبوی دا نمازی ہے وہ ایتے حسین دا سر لے کے آگیا ہے تے خولی کہندے تو کہ میں جان دی حسین بیوی کہندی یاد کرنا جدو میں حج کرن گئی سا تے میں کعبے دا طواف پہ کرا تے سارے لوگ طواف پہ کرن اچانک ایک نوجوان آیا تے لوگاں طواف چھوڑیا تے اس نوجوان کو لے کٹھے ہوئے میں پوچھیا اے نوجوان کون ہے تے کسے میرے کن وچ دسیا اے علی دا بیٹا حسین آ گیا ہے تے جڑے لوگ حجر اسود نو پہ چمدے سن انہاں حجر اسود نو چھوڑیاں تے سارے آگ تے حسین کو لے کٹھے ہوئے تے حسین دے ہاتھ پہ چمن تے باقیاں نو بھی آواز دے کے کہندے نے ادھر آ جاؤ ویکھو نا حسین آ گیا ہے انہاں کیا اگر حجر اسود نو سرکار نے ایک واری چمے آئے حسین ہووے جنوں سونے نے صبح بھی چمے آئے شام بھی چمے آئے زندگی وچ کئی واری چمے آئے اور کوئی ہاتھ تلے نہیں رہنا چاہیدہ سارے ہاتھ اٹھا کے کربل دا سلطان حسین کربل دا سلطان بولو بولو میں ہن ماڑی انڈس جانا ہے زور تو بعد ماڑی انڈس خطاب کرنا ہے جاندیاں دعا دے کے جاواں گا کربل دا سلطان حسین بخشش دا سامان حسین اکبر دے کے افنا کی تی اصغر دے کے افنا کی اکبر دے کے افنا کی تی اصغر دے کے افنا کی تی کیسا صابر پیر حسین کیسا صابر پیر حسین بخشش دا سامان او سکوں آسر ہیں مٹھے مدنی دے
آسا کو آسر مٹھ مدنی دے ساڑے آل تھی کرم ہزار تھی سے بو بکر عمر عثمان علی ساڑے حامی چار یار تھی سے ہاں سکار دی گرمی دی معاشر اڈو جلوہ گر سرکار تھی سے جڑ سیرے شاکر گاندے ہاں ہوئی اڈ لب ہل سے بیڑے پار تھی سے کربلا سلطان حسین بخشش دا سامان ایک قافلہ کہ میں کوفے پہنچیاں کہ میں دمشق پہنچیاں ایک دکھ بری داستان ہے میرے بھائیو ایک قافلہ چلدا چلدا کئیاں مہینے بعد مدینے دے اندر آیا اور میں تمہانوں دکھ دی گل سناواں جدوں امام زین العابدین مدینے دیاں گلیاں دے اندر چل دے سن تے کسائی گوشت تے کپڑا پا دیں دے سن تلواراں تے کپڑے پا لیں دے سن کسے پوچھیاں ایک کپڑے کیوں پاندے ہو تے کسائی کہندے سن زین العابدین گوشت ویکھدا ہے انہوں کربل دا میدان یاد آ جاندا ہے جدوں اے چھریاں ویکھدا ہے انہوں کربل دا میدان یاد آ جاندا ہے وہ میرے بھائیو ایک قافلہ مڑیاں چند دناں بعد شہزادہ علی اکبر دا قاتل حسین بن نمیر اے چلدا چلدا ادھے پچھے چند بندے لگے انہوں مارنا واسطے تے اے اپنی جان چھپا کے نسیاں گھر پیاں تلاش کریں کہ دے گھر جاواں تے چھپ جاواں وہ چلدا چلدا انہیں دروازہ کھڑکایا تے اگو زین العابدین باہر نکلے تے انہیں ویکھیا کہ میں تے انہاں دا نوجوان ماریاں سی اے مینوں نہیں چھوڑن گے اندر بٹھایا زین العابدین نے ٹھنڈا تے مٹھا شربت پلایا تے فرمایا تو بستر تے لیٹ جا میں تیرے واسطے کھانا بنا کے لے کے آنا وا زین العابدین دوجے کمرے دے اندر آئے تے دیوار نال ٹیک لا کے کھڑے ہو گئے اکھاں چوں آنسو نکل آئے تے ادھروں حضرت ام رباب آیا رو کے کہنیاں نے زین العابدین آج تے انج پیا رونا ہے جمیں حسین دی لاش نوے کے رویا سے آج تے انج پیا رونا ہے جمیں تو علی اکبر دی لاش نوے کے دے رویا سے زین العابدین نے کوئی جواب نہ دیتا ادھروں سیدہ زینب آیا تے حضرت زین العابدین نو گھٹ کے سینے نال لایا فرمایا کیوں پیا رونا ہے تے زین العابدین دی چیخ نکلے ہوئے ہاتھ چمکے ملک جنت دے کہندہ دردان دا سلطان جن سانگ ماری علی اکبر کو آج ساڑا او مہمانے او کو ویکھ کے میں نو یاد آگے او کربل دا میدانے انج پیاں لگ دے ہونے پیاں لین دے او سونیاں دا سلطان سیدہ زینب نے فرمایا زین العابدین رونا نہیں اگر تیرے رون دی آواز سیدہ صغرا نے سن لئی اے صغرا کون نے اے علی اکبر دی سکی بھیڑے او بھیڑا تے بھائیاں دا پیار بڑا انوکھا ہوندہ جے اگر انہیں آواز سن لئی تے ادھے کل برداشت کوئی نہیں آنا اوے اللہ تو اڑیاں اکھاں دے آنسوں قبول فرمائے اللہ کدے تو آنو بچیاں دو دکھ نہ دے وے سیدہ زینب نے فرمایا جا زین العابدین تے میرے علی اکبر دے قاتل
قاتل نو کہے تو جتنے دن رویں گا تیرا کھانا میں پکاواں گی، کھانے پکا پکا کے دن دے رہے۔ اوے میرے بھائیو چند دن بعد جدو حالات ٹھیک ہوئے تے حسین بن نمیر کہن لگا ہن میں واپس چلے آواں۔ سیدہ زینب کہنیاں نے اے میں واپس نہیں جان دینا، جا زین العابدین حسین کو لو پوچھنا تیریاں دھیاں کتنیاں نے، تے حسین دا جواب آیا مینوں 3 دھیاں اللہ نے دتیاں نے۔ حضرت سیدہ زینب نے ایک پرانی جئی گٹھڑی کھولی 3 جوڑے کڈے تے زین العابدین نو فرمایا جا میرے ہاں پترا جا کے حسین نو کہے اے 3 جوڑے میں علی اکبر دی دلہن واسطے بنائے سن، نہ علی اکبر دولہ بنیا تے نہ دی دلہن آئی، تیری دھیاں دی شادی ہوئے گی تے کپڑے میری طرف دیویں۔ اوڈے کپڑے لے تے کہندے مینوں اجازت ہے۔ زین العابدین نے فرمایا ایویں نہیں جانا، کپڑے میری پھپھی سیدہ زینب نے تحفہ دیتے جے، ہن میں 7 میل تک تانوں چھوڑ کے آواں گا۔ وہ 7 میل تک زین العابدین چلے تے جدوں 7 میل دا سفر مکمل ہویا کہندے میں جاواں، آپ نے فرمایا نا اے گھوڑا میری طرفوں تحفہ لے جاؤ، تینوں سواری دے کم آئیں گا۔ وہ گھوڑے تے بیٹھیاں چاہیندہ تے سی امتیاز بائی دی دعوت آن والیاں، وہ چاہیندہ تے سی حسین بن نمیر زین العابدین دیاں پیراں وچ گر جاندا، او گھوڑے تے بیٹھا تے رسی گھوڑے دی چھکی پچھا ویک کے مسکرایا تے زین العابدین کہندے نے کیوں پیا مسکرانا ہے تے حسین بن نمیر کہن لگا لگدا ہے تسا مینوں پہچانیا کوئی نہیں۔ اور زین العابدین یا اکھاں چوں آنسو آئے، فرمایا گزریاں گلاں کیوں پیا یاد کرانا ہے، تو قاتل علی اکبر دا، تیرے دل وچ بغاز انا دے جڑا ظلم کیتا، تو کربل وچ مینوں اج توڑی او یادے، او میرا وسدا ویڑا جا کربل وچ تو کیوں تا جانا شادے، شام دے لوکانو بھی آکھی حسین زندہ باد۔ ہون کوئی ہاتھ تلے نہیں رہنا چاہیدہ، ایتھے ہاتھ رکھو تے حسین نو یاد کر کے آکھو کلمے دیوار سانو ساڈا سلام ہووے، کلمے دیوار سانو ساڈا سلام ہووے، جنت دے مالکانو بولو ساڈا سلام ہووے، کلمے دیوار سانو ساڈا سلام۔ میرے آخری جملے جے ہویاں نے جیڑیاں وی کربل دی ریت اوتے، ہویاں نے جیڑیاں وی کربل دی ریت اوتے، اونا تلاوتانو ساڈا سلام ہووے، جنت دے مالکانو ساڈا سلام ہو۔ اللہ تعالیٰ اس مسجد نو سجدیاں نال آباد فرمائے، قرآن دیاں تلاوتاں نال آباد فرمائے۔ مینوں چونکہ 12:30 تک ٹائم دتا گیا سی، راضی رویو، اللہ تعالیٰ تانوں حیاتیاں نصیب فرمائے، امتیاز بھائی نو اللہ تعالیٰ خوشیاں نصیب فرمائے، انہاں دے بچیاں نو اللہ تعالیٰ کامیابیاں نصیب فرمائے، فقیران آئے صدا کر چلے، صدا خوش رہو ہم دعا کر چلے۔